السلام علیکم، میں محمد اسحاق تسندے دے پیو یوٹیوب چینل اسحاق بلوچ کرکٹ نیوز۔ دوستو جت پیر ہوئے ات خیر ہوئے، چنگا گزرے لیں تو خوشیاں بھری سویر ہوئے۔ این دعا تو بعد جلدے پہ کرکٹ والے پاسے، کل ہلے میچ دا تو آپ پتہ ہو سی جی میں حال حوال کیتا سی، وہ میچ تاں نہ ہون برابر تھیا دو بالا دا میچ۔ اج انشاءاللہ میچ تھی سی، موسم صاف ڈسی پین، اوہ اللہ کو پتہ، دیکھو اللہ خیر کرے، امید کرے نہیں اللہ صحت کرے سی، موسم صاف ہو سی۔ تے اون تو بعد میں ایک دو خبران میں کہ دوستے نال شیئر کروں جا، گپ شپ لوں جا۔ پہلی خبر تا اے ہے، چنگی خبر تو آپ کو خوش کرنے والی خبر اے ہے، جو اوپننگ جڑی جوڑی ہے وہ بابر اعظم تے سہم ایوب کرے سن۔ پہلے شک پاک گال وی پی ہے جو بھائی محمد رضوان تے بابر اعظم وہ پرانی جوڑی برقرار رہا سی، لیکن ای نہیں تھیا، سہم ایوب کو اوپننگ کریندے پن اج بابر اعظم دے نال، تلے تریجے نمبر دیا سی رضوان، چوتھے دیا سی عثمان خان، ولا افتخار احمد، شداب خان، اماد وسیم، تے ایویں پیچھے تلے آوس۔ بولنگ چ محمد عامر ہو سی، شاہین شاہ افریدی ہو سی، تے اپنا تریجا جڑا بولر وہ نسیم شاہ ہو سی۔ اماد وسیم ہی امید کرنے آج پلینگ 11 وچ ہو سن، شداب خان بھی ہو سی پیا، تے ٹیم بہترین ہے، انہاں دا کمبینیشن بہترین ہے۔ بی خبر اے ہے، انڈیا دے وچ کل جڑا سارا میچ نہیں تھی سنگیا، اون دے وچ انڈیا تو خبر آون لگ پئی جو بھائی جڑی 2000 چیمپئن ٹرافی ہے اون دا ہوسٹ پاکستان ہے، اساں بھائی اتھاں کائیں نہ آسو کھیلان پاکستان دے، بھائی کیوں نہ آسو، بھائی پاکستان دے گراؤنڈ صحیح کا نہیں تھا، بارش آ وی تو بلا میچ نہیں تھیندا۔ بھائی کیڑے ملک، انگلینڈ، آسٹریلیا، نیوزی لینڈ، کیڑا ملک ہے جتھے بارش آ وی تے اون دے وچ میچ تھی وی یا بارش رک وی، اچھا اون تو فوراً بعد ہی میچ تھی وی، کوئی ایسا ملک نہیں، یہ میں فضول انہاں دی گالیاں۔ تے آئی سی سی پاکستان کو ہوسٹ کیتا ہے، پاکستان ان کی میزبانی کرے سی انشاءاللہ، تے پاکستان دے وچ ہی اپنا چیمپئن ٹرافی تھی سی، انڈیا کو آونا پو سی، کیوں آئی سی سی دے ایونٹ دے وچ پاکستان ہی نہ چاہتے ہوئے انڈیا گیا، تے انڈیا کو آونا پو سی۔ انشاءاللہ آج اللہ میچ دیکھ سوں، بلا گپ شپ کرے سوں، اپنا رکھ سو خیال، جت رہو خوش رہو، اللہ سونے دے حوالے، پاکستان زندہ آباد۔